جائے گا آؤ بیلیو سن دو جانا میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں رب تعالیٰ قرآن پاک دندر حضور دے ادب کا درس دے رہے آوے یار دی بارگاہ دندر آؤ تے ادب دے نال آؤ میرے حبیب دی بارگاہ دندر آؤ تو میرے حبیب دے ادب نو ملحوظ خاطر رکھو کدرے ایسا نہ ہووے اچھی آواز ہووے میرے یار تو آواز اچھی ہو جائے فرمایا پتہ ہی نہ چلے تو شادیاں ساریاں نیکیاں ختم ہو جان سارے اعمال ضائع ہو جان نمازاں روزے حج زکات صدقات خیرات ساریاں نیکیاں کدھر ملیا میٹی نہ ہو جان ارے کسے غلط فہمی دا شکار نہ ہونا تساں ساری نمازاتے کدھر اپنی نمازاتے مان نہ کریو جے نمازی نماز تے مان کردہ رہ جائے غازی جناب اپنے جناب جہاد تے مان کردہ رہ جائے سائیں متحر وہ جناب اپنے عمال تے ارے مان کردہ رہ جائے ارے کوئی ایسا ہوئے جڑا نمازی ہوئے یا غازی ہوئے یا سائیں متحر ہوئے یا قائم اللیل ہوئے فرمایا یا مفسر ہوئے محقق ہوئے محدث ہوئے وائز خطیب ہوئے فرمایا جنت تواڈے واسطے تساں دا انتظار تے کر دیئے پئی اگر حضور دی بے ادبی ہو گئی حضور دی گستاخی ہو گئی تے پھر جناب ساری اعمال ختم ہو جائیں گے یہ جنت والی غلط فہمیاں زین دے اندروں نکال دینا گستاخی نیکیاں دے باغ نو اجاڑ کے رکھ دیں دیئے پھر جہنم دا ایندھن بنا دیں دیئے میرے نبی دے غلاموں آسمان دے نیچے اللہ تبارک و تعالیٰ دے عرش تو علاوہ کوئی ایک ایسی جگہ بھی ہے جڑی عرش تو بھی نازک جگہ ہے سبحان اللہ عرش تو نازک جگہ عرش تے ہے یرفع والا تے عرش ہوئے رب دا تے اس تو کیڑی نازک جگہ ہو سکتی ہے رب دے عرش دے سامنے پیش ہونا ہوئے رب دے سامنے پیش ہونا ہوئے تے سب تو بڑا ادب فرمایا اس تو بھی زیادہ ادب کتھے کرنا ہے او در مصطفیٰ ہے سبحان اللہ او در مصطفیٰ ہے یار اپنے یار کی گستاخی تے برداشت نہیں نہ کرتا او در مصطفیٰ ہے آؤ بیلیو قربان جاواں میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں حضرت جناب